کھا دوں آپ لوگوں کو؟ جمل دکھا لا کے رہن دا۔ ہے نا؟ چنگیاں سوجاں سوجاں پائیاں نیں پت ہن دو۔ ہن ہوندے آ کمنٹ، ہاں، ہوندے آ۔ ہاں، ہوندے آ۔ اوہنوں دھون دواڑ کے نا پولے پولے لا دیا پیار پیار نال۔ ہاں جی، السلام علیکم ویرو، کی حال اے سارے ویراں دا؟ جناب عالی آ گیا اپنا شیرو واپس۔ اے کمانڈو، ایدھر آ، جلدی آ، جلدی آ جا، جلدی آ جا، جلدی آ جا، میں تینوں کہندا جلدی آ جا، جلدی آ جا، آ جا، آ جا، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے یار، آن دے توں۔ ایدھر آ کمانڈو، آ جا، آ جا، آ جا، آ جا، شاباش۔ لو جی، کمانڈو آ گیا جی اپنا واپس، ٹھیک اے۔ ہیں؟ اگے نالوں تھوڑا جیہا ڈاؤن ہویا ہویا وا۔ جدوں گیا سیگا بڑا چوڑا سی، کوئی نہیں، ہو جائے گا انشاءاللہ واپسی آ کے۔ جان سنا بئی۔ جان ڈر گیا، لتاں اتاں چک لئیاں، کتے لت ای نہ پھڑ لوے، مڑ کے دیہاڑی لاؤن توں وی جائیے، ہیں۔ چل آ جا، آ جا، ایہنوں اندر لا جا، مڑ کے ایہدیاں رسیاں رُسیاں کھولدے آں گل دے وچ ایہنوں، بلکہ بنھ پرے اوتھے۔ مگر اک چیز دا ہے۔ ہاں ہاں، ایدھر بنھ، ایدھر کنڈا ہیگا نہیں، اوہدے دیوار دے نال اوتھے باہر بنھ تے کول بیٹھے تے پتہ لگ جاندا۔ اوتھے تے اوہناں نے بنھیا ہویا جے ہلاں دے نال، اوہنے پٹا پُٹا کوئی نہیں کڈھایا۔ تے امید اے کہ انشاءاللہ ہولی ہولی ایتھے وی ایہہ کم گھٹا جائے گا، بہتر آ، نہیں تے فیر اک کیج ہور تیار کرانا پینا سپیشل ایہدے واسطے۔ لو جی ویرو، اج فیر آئے ناصر بھائی دی دکان دے اُتے تے میرا دل کردا وڈی کھرلی لے لئیے جناب۔ میں آہنا لے لئیے وڈی کھرلی، لے لئیے، بکری وچ کھاندی رہوے، نہاندی رہوے، رساندی رہوے۔ ایہدے وچ ای بنھدی اے کھرلی تے۔ مذاق لگے سی، اوہ نہیں لینی۔ ایہہ ٹھیک اے کھرلیاں دے حساب دے نال نا جیہڑی۔ اک ایہہ وا تے اک ایہہ وا، تھوڑی زیادہ ای چھوٹی اے یار۔ چل تے ایہہ وی جانی مگر ہاں، چھوٹیاں بچیاں واسطے اے یار ایہہ۔ جدوں بچے اللہ کرے دے گی تے آپاں فیر لے جاواں گے۔ بہرحال کہ حاضر موقع نا۔ پیدا پسند کیتی، اوہ ٹٹی ہوئی اندروں یار۔ ایہنوں الٹی کر کے ویکھ، ایہنوں گھما ذرا۔ ہاں، ایہدے تھلے نہیں لگی ہوئی؟ بس فیر اسیں نہیں لینی ایہہ والی۔ آہ دیکھیا، ایہدے تھلے سپورٹ نہیں لگی ہوئی ہیگی۔ آہ ٹھیک آ۔ وچ ایہدے نا کوئی چیز لا لواں گے، کوئی شیٹ شوٹ جیہڑی تھلے نا، آہ کریا کُریا گنا کوئی ونڈ شنڈ جیہڑا۔ فلیکس فلوکس کوئی شے لا کے۔ چلو ٹھیک اے، صحیح اے، ڈن اے بابا۔ صحیح اے نا؟ اوکے ہو گیا۔ ڈن، آہی لینے آں، اللہ خیر کرے۔ تے ایہنوں سائیڈ توں گھما گھمو کے دیکھنی کتے پنچر پنچر نہ ہووے۔ آہ کی اے؟ آہ سوراخ جیہا۔ ویسے میں کہندا دور ہو جائے نا۔ ایہی لینے بس، ایہہ ڈن آ، انشاءاللہ ایہہ ڈن آ۔ تے باقی اپنا مرغیاں واسطے وی اک ادھا کھڈا لینا وا۔ ہاں، ایداں آ جوگی؟ سیٹ تے رکھ لئیے نہیں تے۔ آ جانی، آ جانی، آ جانی، چل۔ جیہڑی اندر لنگھ گئی، باہر وی نکل ای آؤنی۔ دروازہ بند کر۔ اوہ آ وی جانی اے تے نکل وی جانی اے۔ باہر کر لے، باہر کر لے، باہر کر لے، سیٹ تے رکھ لینے اندر۔ کوئی نہیں، کوئی نہیں رولا۔ آہ سپیس بن گئی۔ ہاں۔ بہت تجربہ ہویا ہویا۔ جی ارسلان بھائی آپ لے کے آ رہے آ۔ ایہہ اودھروں رکھنا پینا۔ نہیں بھائی، اودھر روڈ چلدی آ۔ کوئی گل نہیں، روڈ بند ہو جاؤگی۔ کھرلی نوں چک کے اودھر نوں کردے آ، دھیان نال۔ ہاں جی، آ گئے نا، ویکھو کہ سوکھے ہو گئے۔ ہاں جی، آ گئے جی۔ ہیں؟ تسیں اوکھے ہو گئے او۔ کوئی گل نہیں، اوکھے آپاں کتھے ایتھے گجرات جانا جیہڑا رکھ کے، کوئی نہیں آوے۔ ہاں بس، ایہہ وی رکھی گئی، اوہ وی آ گئی تے ڈگی چ وی آ گئے۔ ہن پولے پولے نکلیے ذرا، اللہ خیر کرے۔ لو جی ویرو، ہن اسیں جا رہے آں واپس، ٹھیک اے جی۔ میں کہیا تہانوں عبید بھائی دا تے بڑا پتہ ہونا، مگر کجھ بندیاں نوں نہیں وی پتہ ہونا ہو سکدا، کیونکہ ایہدی ہن ڈیوٹی اسلام آباد ہو گئی بھائی۔ اج کل اسلام آباد ہوندا، اسلام آباد دا شہری بن گیا۔ اکثر کمنٹ کردا ہوندا جی، "لو فرام کیپیٹل سٹی۔" کیپیٹل چوں نام ای سانوں لو بھیجیا، سانوں ویسے بڑا لو کردا جی۔ ایہہ بندہ جی جناب ویکھو تے میں ذرا جمپ ٹپا لواں، ٹھیک اے جی۔ ایہہ بندہ جی، ہاں جی، وعلیکم السلام۔ تے چھٹی آیا سی الیکشن دے ووٹ شوٹ پاؤن جناب، ہن چل جانا اج واپس ایہنے۔ ساڈا فیر دل بڑا دکھی جیہا کر چلا اج۔ تے ایہہ اوہ بندہ جے چودھری، ایہہ میرے نال اودوں کھڑیا جدوں کوئی نہیں کھڑیا، ٹھیک اے۔ جینوئن گل تہانوں دساں، جدوں میں بلوچستان بھیڑیا لین گیا، دو خودکش دھماکے ہوئے سیگے۔ اس بندے نوں میں کہیا جانا، ایہنے کہیا ارسلان صاحب جیہڑی رات قبر چ آؤنی آپاں جانا ای جانا۔ میں کہیا پیسے وی سارا کجھ اے، بندہ میرے نال گیا اودوں۔ میں کہیا لو you ہو گیا۔ ارسلان بھائی، ایہہ تیریاں دعاواں ای آ جناب، اج اسیں ایتھے تک پہنچ گئے آں۔ اللہ خیر کرے۔ فیر اسیں، میں نہیں بنا، جدوں اسیں پہلی دفعہ ویڈیو بناؤن گئے نا اک بلی کتے دی، اسیں گھروں بڑے پینٹ کوٹ شرٹ پا کے گئے بھائی، گیٹ آ گیا جی۔ اسیں جدوں گئے اوتھے ویڈیو بناؤن، بڑے بوٹ شوٹ پائے تے بھائی بارش پئی، اینا گارا۔ ہاں، جڑانوالے روڈ تے۔ اسیں بھائی جی اوتھوں موٹر سائیکل موڑیا، 70 سیگی میرے کول چائنا دی نا، کالے رنگ دی، مینوں چنگی طرح یاد آ۔ اوہ بھائی اسیں گلی موڑی، ساڈے دوواں دے بوٹ، پینٹاں سارے گارے نال بھر گئے، فٹ فٹ گلی چ گارا۔ تے اج وی اوہ دن یاد کر کے بڑی خوشی ہوندی، ٹھیک اے۔ کتے جانا اسی، کتا لین جا رہے آں جی، کتی لین جا رہے آں جی، کدھر جانا جی، بھیڑیا لین جا رہے آں بلوچستان تک۔ ایہہ بندہ میرے نال گیا، ویکھ لا، ہیں؟ ہاں، ایہہ وی نال کھلوتا۔ نال ای کھلوتا، نہیں، نہیں۔ جتھے تسی آواز دیو، حاضر آں۔ نہیں، نہیں، تابعدار، تابعدار۔ اللہ تہانوں ہور ترقیاں دیوے۔ آمین۔ اس توں وڈیاں گڈیاں دیوے، سب کجھ اللہ سوہنا، صدقہ پنجتن پاک دا، تہانوں انشاءاللہ سارا کجھ دے دینا۔ آمین۔ آہ جیہڑے لوک کہندے ہوندے سی نا کتیاں والے، ہائے، اج آہ ہائے، گڈیاں والے ہو گئے۔ ہائے۔ میں دسدا، میں کہیا ویکھ لا، آہ رشتے دار ای ہوندے نا بندے جیہڑے گلاں کردے، ایہہ کی کتیاں دے مگر پھردا رہندا جی، ارسلان نے کتے رکھے، ارسلان کتیاں مگر جی، ہیں۔ تے اج میں کہیا سارے ویکھ لا فخر نال کہندے آ ویکھ کے ویڈیو جی، اوہ ساڈا کزن آ جیہڑا یوٹیوب تے ٹک ٹاک تے ویڈیو لاؤندا نا، اوہ ساڈا کزن آ، لوکاں نوں تعارف کراؤندے آ۔ میں کہیا ایداں ای ہوندا ہوندا، جدوں رب عزتاں دین والا ہووے نا تے کوئی کسے کول کوئی نہیں کھوہ سکدا ہیگا۔ تے تسی میری سارے فیملی ہو تے میں کہیا چلو اپنے اک ہور فیملی ممبر نال تہانوں ملاواں تے دعا وی کریو، اللہ پاک تہانوں تندرستی دیوے۔ تے جناب چلا جے، اللہ دے روزی کم چ برکت پاوے۔ اسی پہنچ چلے جناب ایہدے گھر دے کول کول۔ تے اک واری سانوں چھڈ چلا جے، تے ہن اسی ایہنوں اگلے اسلام آباد آ کے ملاں گے انشاءاللہ تعالیٰ، اللہ خیر کرے۔ ویسے آواں گے ہن اگلے تہاڈے بچیاں نوں لے کے تہاڈے کول۔ جے تہانوں پتہ اے پچھے شوق چلیا نال اسلام آباد۔ باقی جے کوئی ساڈے لائق ہووے تے میرے ویر اسلام آباد پنڈی دے بتھیرے نیں، ٹھیک اے۔ ایہنے اودھر لیا 17 میل نا مری روڈ بائی پاس والی سائیڈ تے۔ جے کسے شے دی کوئی لوڑ ہووے تے دسیں مینوں، اپنے ویر تیرے کول انشاءاللہ توڑ پہنچ جان گے اللہ دے حکم نال۔ لو جی، گھٹ والے پہنچ گئے تے نہر ویکھو بالکل سکی پئی جے۔ توں اپنے لئی سرپرائز آ رہیا، ویر اپنے دبئی ہوندے جناب، اوہناں نے ساڈے واسطے سرپرائز بھیجیا جی۔ گڈی توں لین واسطے میں گھٹ والے پہنچ گیا۔ ویکھو، گڈی والے نال رابطہ ہویا، کہندا بھاجی میں پہنچنے والا ای آں، میں انڈر پاس لنگھ آیا کہندا۔ چلو ایتھے لوکاں دا انتظار کردے آں۔ جمن اوہ کھڑا، گڈی پرلی سائیڈ تے کھڑی اے، کیونکہ تنگ جیہا پل آ، میں جندے نوں لنگھا کے آؤنا کہ جندے نوں گڈی والا نہ لنگھ جاوے۔ ویکھو جی، اج گجرات توں ساڈے لئی کی سرپرائز آیا۔ میں تے کٹنگ کرانا بیٹھا، گڈی نال رابطہ ہویا، کہندا بھائی میں پہنچنے آلا۔ ادھا کو خط کرایا تے میں دوڑ لا تی، کیونکہ جے ایتھوں نکل گیا فیر مینوں 15-16 کلومیٹر اگے جانا پینا۔ اس کر کے بھائی میں ٹائم نال پہنچ آیا۔ اوہ آ گئی گڈی میرے خیال، اوہ پچھے نظر آ رہی آ ہائی روف۔ لو جی جناب، ایہدے وچ ساڈا سامان آ جی۔ آہ ڈبے ساڈا مال آیا جی۔ کیا بات اے جی۔ اچھا، تے مرغیاں لگ رہیاں، آواز توں تے مرغیاں لگ رہیاں جی۔ ماشاءاللہ زبردست، اس گڈی تے پہنچ۔ لو جی ویرو، آواز توں تے لگ مرغیاں رہیاں نیں۔ بہرحال ایہہ کہندا نا تاں مزہ نہیں آنا، ایہنوں کھولاں گے ڈیرے تے جا کے ایہناں نوں۔ اوئے، مرغیاں ای لگ رہیاں نیں۔ اللہ جی، میں کہیا چلیے تے جا کے ڈیرے تے کھول کے ایہنوں ویکھدے آں۔ اوئے، تھلوں نہ کھل جائے کتے، وزن ای بڑا، ماشاءاللہ مال کوئی تگڑا ای لگ رہیا ایہدے وچ۔ جمن نے پہلے گڈی کھول دتی اے۔ جمن، مال پھڑ ذرا، بڑا بھارا مال ای اوہ۔ آواز تاں مرغیاں لگ رہیاں وا، مگر ہے بڑیاں بھاریاں وچ ہے والی کی۔ رکھ، جا کے کھولاں گے ڈیرے تے، ہلے نہیں کھولنا ہیگا۔ چلیے، اک ڈاگ وی آ رہیا، اوہ وی لینا وا، اوہ وی پہنچنے والا، اوہ وی ریسیو کریے، باقی گلاں بعد چ کراں گے جا کے۔ لو جی، ایہہ کہندے سیگے کہ کل مینوں کہ اصیل مرغی نے انڈا دے دتا، تے مینوں لگدا اصیل نے نہیں دتا۔ جمن صاحب، آہ دیسی بیٹھی ہوئی سی، اوہ دیکھ، ایہہ مرغی اٹھ کے آئی ہن میرے سامنے ایتھے، تے اوہ مرغا دیسی لے کے ایہنوں اندر وڑیا ہویا وا، تے آنڈا نہیں دتا اوہنے ایتھے۔ تے بھاویں کل وی ایہنے دتا ہووے، توں تے ابو کہندے اصیل نے آنڈا دتا، اوہ دیسی مرغی اٹھ کے گئی میرے سامنے ہن۔ تے لو جی، ہن اسی پہنچ گئے ڈیرے تے۔ تے ویکھو ذرا بچیاں نوں پایا، ایہناں نوں پایا سویر دا کچھ کہ نہیں؟ بچیاں نوں پایا کچھ؟ خوراک تے پائی سی؟ بس ٹھیک اے۔ لو جی، گجراتوں ساڈے واسطے جیہڑا سرپرائز آیا جی، اوہنوں لگے ان باکس کرن اسی۔ لو جی، بسم اللہ جی۔ پہلے تے میں بہت شکریہ گجرات والے ویر دا جناب۔ گجرات دے لوک ساڈے نال ویسے بڑی محبت کردے نیں جناب۔ ساڈے واسطے کوئی مرغیاں شرغیاں بھیجیاں، تہاڈے سامنے کھولن لگے، ویکھ لو ڈبے نوں جینوئن ٹیپاں لگے ہوئے۔ اوہ آ گئی، پر باہر آ گئے اک دا تے یار۔ یا اللہ، سارا خیر کرے۔ ٹیپاں ای ٹیپاں ہو گئیاں بھائی۔ یا اللہ سوہنیا، جیندے ہون، آواز توں تاں جیندے ای آ۔ کیا بات ہے! کیا دکھا دوں آپ لوگوں کو؟ جب میں دکھا لاں کہ رہن داں؟ میں نا رہن دئیے یار، اگلی ویڈیو چ دکھائیے کہ دکھا دئیے؟ دکھا دے سانوں۔ ہیں؟ کھول تاں دکھا دے۔ دکھا دئیے؟ آہو۔ ارے آگے آ کے دکھا۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ جوڑا! کیا بات ہے بھائی، لو you ہو گیا بھائی، لو you ہو گیا۔ جوڑا ہے، جوڑا، جوڑا، ماشاءاللہ بھاجی۔ ٹھیک ہے۔ چلو دیسی پہ دتا بھائی نے لا۔ ارے آ کے وکھا، ادھر دی آ کے ذرا۔ یار چوہدری صاحب، اینی دوروں دیسی ککڑ بھیج دتا سانوں۔ دیسی اگے پھردا پیا، لڑنا پیا۔ یار، ایہہ تے بڑا تسی ماڑا کیتا میرا ویر، مرغی تسی اصیل بھیج دتی تے مرغا تسی دیسی بھیج دتا یار۔ اسی تہاڈے نال ناراض آں گجرات والیاں نال۔ ماشاءاللہ جی۔ مرغی اوہدے نال دی اے کرے سلیٹی، ہے نا؟ مرغی تے بالکل اوہدے نال دی اے جی۔ ہن ایہنوں پھڑنا الاؤ نہیں ہیگا۔ اوہدے گرمی نال وچاریاں دا برا حال ہویا پیا یار۔ یار، دیسی مرغا ساڈے واسطے بھائی نے بھیج دتا یار، ایہہ تے بڑی گلی چودھری ماڑا کیتا یار، ہیں؟ اسیں تاں، چلو کوئی نہیں، بھائی دی محبت آ یار، محبت نوں دیسی بھیج دتا۔ لے مرغی بڑی سلیٹی، سیم انج لگدا کہ ساڈی دوسری مرغی دی بھین آ گئی۔ جے مینوں پھڑ نہیں، لتاں دے وچ پر کر۔ ہن میں تہانوں دکھانا ایہہ ماما دیسی سی لنگا۔ دوستو، ایہہ بینگم بریڈ، بینگم، ماشاءاللہ جناب، بینگم وی اپنے کول ڈیرے تے پہنچ گیا ماشاءاللہ۔ ایہہ ہوندے ای سیلاں ورگے آ۔ ایہناں دی ساری چیز سیل ہوندی، صرف ایہناں دی خوبصورتی ایہی ہوندی، ایہناں دی کلگی دی۔ ایہہ ہوندا ای اصیل آ، ٹھیک آ۔ ایہہ بریڈ ایہنوں کہندے ہوندے آ بینگم بریڈ۔ ایہناں دی لک دیسیاں ورگی کلگی ہوندی اے، پر ہوندے اصیل آ ایہہ۔ ہن اک چودھری اوہ بیٹھا جے تے اک ایہہ بیٹھا، جیہڑا بھاویں لڑ نہ پین کتے آپس دے وچ۔ تے میں ذرا پہلے ایہناں نوں پھڑ لواں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ دیسی بھج گیا جے اگے لگ کے۔ او دیسی بھج گیا جے۔ کیا بات ہے بھئی۔ ہن پتہ لگا نا سیل کیہنوں کہندے آ، ہوندا سیل بینگم آ۔ آئی پر مارن شہزادہ، کیا بات ہے تیری چودھری۔ تینوں دیکھ کے تاں میرا دل کردا ہن میں ویسے چھری بھرا دیاں۔ جمل نس گیا اگے لگ کے دوآ۔ پانی رکھ ایہنوں، پانی رکھ مرغے نوں، پانی رکھ۔ دوئی مرغی وی لیا پھڑ کے، اوہنوں وی پانی رکھ یار۔ سوری، بانگ ای سنا دے ماڑی، ہن تے اذاناں ہون لگ پیاں۔ بانگ سنا دے ماڑی۔ آئے، دل خوش کر چھڈے شیر دیا بچیا، دل خوش کر چھڈے بانگ سنا کے، کیا بات ہے تیری۔ ہن نا ایہہ جوڑا ای چھڈیا جی، پانی شانی ایہناں نوں پلایا، ایہناں نے پانی شانی پیتا جی۔ تے ایہہ ہن چودھری بڑی چھال مار کے آیا تھلے، ہیں۔ اس خیال چ آیا کہ میں ہن جا کے بدمعاشی کراں، تے بڑے ایہہ نا پولے پولے پیراں نال نکلدا پیا جے۔ ایہہ چلا اوہدی ککڑی کول تے اوہنے ہن ایہنوں فیر پھینٹنا، دیکھیو۔ ایہہ شہزادے نے نا بینگم نے، ایہنے ہن ویکھیو ایہنوں فیر پھینٹنا۔ ہلے ایہدی پوچھ نہیں اینی آئی ہیگی، ایہدی پوچھ آ گئی، ایہنے ہور خوبصورت چیز لگنی، ویکھیو ماشاءاللہ۔ ہاں پت، مزہ آیا؟ آ ویکھو کانی نے ایہدے منہ دا کی حال کر چھڈیا۔ پت ویکھ کے، ویکھ کے پنگا لئی دا نا۔ تینوں کہیا سی کتی لاؤن نوں کہیا ہیگا، کتی نال لڑن نوں نہیں کہیا ہیگا، ہے نا؟ چنگیاں سوجاں سوجاں پئیاں نیں پت، ہن 2-4 دن ذرا سوجاں رہن گیاں نا منہ تے لگ، تینوں پتہ جاؤ۔ ویکھو ذرا، کانی نال راتی کراس کراؤن لگے تے لڑیا، تہانوں دسیا سی میں لائیو تے وی۔ تے ہن ایہہ کہ اپنا نا اک واری پتہ لگ گیا کہ میں لڑیا کسے نال۔ توں وی کانی کول چھتر کھانے کہ نہیں؟ ہیگی تیری صلاح؟ اک واری ٹونی کول دیکھدے آں نا، توں نہ ہجے اگے ودھدا جا کہ تینوں کوئی گل کراؤن جناب، ٹھیک اے۔ تے گرمی اینی کو آ کہ آ ایتھے دھپے بنی انج گھرکدی پئی سی جداں جون جولائی دے مہینیاں چ گھرکدی، اینی یقین کرو گرمی اے۔ سٹیلا تے ایدھر بڑے آرام دے نال دھپ سیکدی پئی، کیونکہ اوہدے کول چھاں وی ہلے ہیگی اے، دھپ وی ہیگی اے۔ تے اوہ وچاری رگڑے سرعام دھپے جوان نے بنھی تے پانی وی کوئی نہیں دھریا۔ ہن آ کے میں ویکھ کے پہلے گیا، میں پانی رکھ، اوہ مر جوگی گرمی دے نال، کیونکہ آپ نوں اینی گرمی لگ رہی آ کہ پسینو پسینی ہونی سٹارٹ ہو گئی آ۔ آ موٹیاں شرٹاں شرٹاں لتھ جانیاں بس، جیہڑیاں پائیاں پوئیاں نیں، اک دو دن چ ٹی شرٹاں واپس آ جانیاں جی۔ تاں ویکھو نا، کانی الگ اینی زخمی نہیں ہوئی۔ اوہنے ایہدے دند لائے، اوہ نیچے والی سائیڈ تے، سگوں ایہدی رسی جیہی وی کٹنی اے یار، پٹے جیہاں دی تے کمانڈو دے دوواں دے۔ آہ گردن دے تھلے دند بند ہویا اے، سوج ایہدے وی پئی ہوئی اے۔ پر لیکن فیر وی اوہ ایہدے نالوں زیادہ ہویا ایہدا چنگا۔ اوہدا منہ شونہہ بھائی چھلیا، اک واری تسلی کیتی ایہنے اچھے طریقے نال، جیہنوں کہندے نا تسلی کیتی اے ایہنے، اوہ اچھے طریقے نال رات نوں تسلی کیتی اے بھائی۔ میں اودھر ویڈیو بنا رہیا تے ریگنار ویکھو چھالاں مار رہیا۔ ویکھو اینی گرمی آ گئی کہ جانور نوہان the time آ گیا۔ کل کمانڈو نوں بنھیا دھپ تے، اسیں کہیا چلو سفر چ آیا، تھکاوٹ ہونی اے تے اینا گھرکدا سیگا۔ اودھروں مہمان آ گئے، فیر کل نوہان نوں رہ گیا۔ تے اج جگنو تے ایہہ رہندے سیگے، جگنو دے نوہائے آ۔ اوہنوں سٹیلا ٹو نوں جھٹ چھاویں بنھ کے نا تے ریلیکس کروگی تے اوہنوں وی میرا ویر اک واری نواؤنا یار۔ تے فیر آپ نہانے، موٹر چلا کے ذرا کٹنگ شٹنگ کرائی، بلکہ خط ہلے ادھا کو رہندا یار، پہلے خط کرایا وا، فیر آن کے نہانے۔ ایتھے ٹھنڈا پانی نکلدا ہونا موٹر دا، میں کہندا کیا بات آ، زمینی تازہ پانی۔ کھول دے، کھول دے، رسیاں دیاں وی کھول دے تے چھری لے کے نا کانی دے بلو دے تھلے وی گل چ لمکدی، اوہ وی کٹ دینا ہیگا۔ تے میں کوئی دوائی شوائی لیاواں ایہناں دے، لیا کے لائیے یار، بڑی اوہدے منہ تے سوج پے گئی ہوئی کتے دے وی تے کوئی اپنا سینے تے کتی دے وی نا زخم تے۔ تے اک چیز میں تہانوں دکھاواں، ماشاءاللہ ویکھو جیہڑی کل کھرلی لے کے آیا بھائی، اوہ بڑی سوہنی، میں کہنا عین بکری the height دے مطابق کھرلی اے۔ تے تسیں اک چیز تے غور کیتا ہونا کہ تھلے گند نہیں ہیگا۔ اگے جیہڑی شے ہوندی سی تھلے سٹ دی سی، تھلے گند ہوندا سیگا۔ ہن اک جو پتے، جو فروٹ، جو سبزی، جو چیز وی ایہنوں ونڈ شنڈ پانا کھرلی دے وچ، اک تے جانور کھلوتا سوہنا لگدا، دوسری گل آ چیز خوراک ضائع نہیں ہوندی ہیگی۔ تے تیسری گل، ہن ویکھو آہ نواں مرغا جیہڑا اپنے کول آیا بھائی، اوہ اتے چڑھ کے تے ویکھو اوہدے نال لگا ہویا آ اصیل دے نال لڑائیاں لین واسطے۔ اوہ اندر کھڑا جی اندر، ٹھیک اے۔ اینی کو جگہ وا تے اینی کو جگہ دے وچوں ویکھو اک دوجے نال پنگے لے رہے آ۔ تے میں ایتھوں ایہناں نوں چک ای دواں کھڈے نوں، ٹٹا جیہا کھڈا آ، ایہنوں میں ایدھر کر دینا سائیڈ تے بھائی۔ کیونکہ ایہنوں میں ایدھر کر دتا، ہن اودھروں اپنا نا ہن چڑھ کے لڑ نہیں سکدا ہیگا، نہیں تے اک دوجے نال پنگا لین گے تے اک دوسرے نوں زخمی کرن گے۔ ایہہ جمن صاحب ایہنوں نوا رہے جے، ایہدی مالش کر رہے، کی کر رہے آ دسو؟ مالش کر رہیا میں۔ ہن ہوندے آ کمانڈو؟ ہاں، ہن ہوندے آ۔ ہاں، ہوندے آ۔ اچھا۔ اوہ میں کہاں اینی دیر ہو گئی جمن، اوہنوں دھوند وڑ کے نا پولے پولے لا لیا پیار پیار نال۔ اوہنوں کہندا سکون ہو رہیا، کہندا مینوں، کہندا ہو رہیا سکون۔ کیا بات ہے۔ اچھا، کہندا سکون ہو رہیا، مطلب ہے۔ کری کری دوبارہ اک واری نا دھون لگ گئے۔ اک منٹ، اک منٹ بابا، دوبارہ کری اک واری ذرا۔ مزہ آیا ذرا۔ لے لئی۔ ایہہ ایتھے کہ اوہدے نال آہ دیکھیا، ایہہ کری، کری، فیر کری، فیر کری، کری، ماڑا جیہا ذرا۔ لو جی، ماشاءاللہ، ویکھو ذرا، چس کڈھ چھڈی جمن نے، پچھان ہی نہیں ہو رہی کہ اوہی کانی ہے۔ دس قسم، انج لگدا نا جیویں غنڈیاں دیاں اکھاں نہیں ہوندیاں، اک اکھ چ گول اتریا نا۔ فلم دے وچ۔ آہو۔ گجر فلم۔ دوروں ویکھیا، تینوں وی نہیں پتا لگا۔ قاسم کہندا ایہدی اکھ کداں دی ہے؟ ایہدی اکھ قاسم صاحب ہے ہی نہیں گی، ایہہ سیہ دا کنڈا لا کے ضائع ہوئی ہوئی ایہدی اکھ۔ تے باقی تسی ویکھو جناب، نوا دھوا کے جان، پرے نوں ٹور ہاں ماڑی جیہی ذرا، جانور دا ویلا کری نا، نین نقش جیہے ہی بدل گئے، تھلوں تھم نکلے ایہدے۔ اوہنے ہن ایں نوں نہیں جانا، جمن صاحب کہندی باہر نوں لے کے جاؤ تے تسی لے جاؤ۔ ہاں جی، مہربانی کرو، لے جا، لے جا، لے جا، باہر لے جا ذرا، پھرن دے ایہنوں ذرا۔ جمن اوئے، اورے آ ذرا، ابو واجاں ماردا رہیا، توں نس گیا اللہ دے بندیا۔ کہندے منڈا تھک گیا ہونا سویر دا، بہت کم کیتا منڈے نے۔ جمن صاحب، ہن چلیے گھر، روٹی شوٹی کھا لئیے تے ابو نے تینوں دتا انعام، ٹھیک آ؟ پیسے دی گل کوئی نہیں ہوندی، ایہناں خوشی نال قسمے لائی انعام دتا اپنا، ٹھیک آ؟ ہاں، ہن بھاویں توں کوئی سپاری کھا لئیں تے بھاویں توں کوئی شے کھا لئیں، ٹھیک آ؟ چل ایہنوں میرا ویر ماڑا جیہا پھرا لیا، فیر چلیے گھر کھانا شانا کھان۔ گل ایہہ ہوندی، کہندے انعام دی اک رقم وی بڑی ہوندی آ۔ تے ابو نے جناب سپیشل ایہنوں انعام دتا تے میں کہیا سین وکھاؤنا چاہیدا۔ دوستو، اج دے ولاگ دا ایتھے کردے آں اختتام۔ نیکسٹ ملاں گے سوہنے تے خوبصورت ولاگ دے نال۔ اپنے ویر سلام، اجازت دیو فیر، اللہ حافظ۔